کدے کاسدیا پیغام دتے ایہنی تکے مہی تک دینا اوے ہس سجی ائی محفل حیران دی اسا جان کے سامنے تھے نا ہمت غیر جنا بچرج تھی اسے واسطے لالچ پینا میں تو تیار مان تروں دا او کب خس گئے اڈمان دے رہنا مٹیاں دی کھے مایا اوے تو سنو چھوڑ گئے صدا بن سی کے مایا دیکھے دا جنگل لگی دئی اوے ہری رنگ دا چھوڑا چلا گئے